دنیا بھر وچ وسدے پنجابیو، آداب، سلام، نمستے، ست سری اکال۔ سانجھی وراثت دے مالک، پنجاں پانیاں دے وارث، اسیں بابا نانک، شیخ فرید، شاہ حسین، بلھے شاہ ورگے عظیم شاعراں دی بخشی سلکھنی سوچ تے پہرا دین والے پنجابی اپنے پنجابی ہون تے مان کر کے ہی جگ وچ اپنی پہچان رکھدے ہاں۔ اسیں اپنے ورثے نوں آپ ہی بچاؤنا ہے تے ایہہ اودوں ہی ممکن ہو سکدا ہے جد اسیں اک مٹھ ہو کے ساری دنیا نوں ایہہ سنیہا دے سکیے کہ اسیں جاگدے جیوندے ہاں۔ بھاویں اسیں دنیا دے کسے وی دیش وچ وسدے ہوئیے، پہلی وساکھ 2021 نوں پنجابی رہتل دہاڑا ضرور منائیے۔ ایس ویلے ایہہ دہاڑا پاکستانی پنجاب دے، پنجاب دے دل دے نام نال جانے جاندے جگت پرسدھ مہان اتہاسک شہر لاہور دے الحمرا ہال دے برنی گارڈن وچ وی بڑی دھوم دھام منایا جا رہیا ہے۔ انگلینڈ دے شہر لندن وچ بیٹھا میں غزل گو گرشرن سنگھ عجیب انگلینڈ بھر دی سموچی پنجابی سنگت ولوں اپنے تمام ویراں، بھیناں تے نوجواناں نوں اجیہا کلچرل پروگرام الیکن تے لکھ لکھ مبارکاں پیش کردا ہاں تے نال دی نال گزارش وی کردا ہاں کہ آپ سب اس مہان کلچرل دہاڑے تے ہم ہما کے پجو، تاں جو اسیں اپنی نویکلی ہوند نوں بھلی بھانت مان سکیے۔ کل دی خیر، سربت دا بھلا۔ خدا حافظ، ست سری اکال، گاڈ بلیس you.